لقرآن مجید فی لوح محفوظ۔ اللہ تعالیٰ دی مقدس کلام قرآن جواب عطا فرما دیے۔ قرآن کہندا میرا نام قرآن ہے۔ اسی پھر عرض کیتا ہے قرآن تو آیا کدے ولوں ہے؟ تو قرآن جواب دیندا ہے تنزیل من رب العالمین، میں رب العالمین دی طرفوں آیا وا۔ پھر اسی قرآن نو پوچھنے اے قرآن تو نازل کندے تے ہویا ہے؟ قرآن جواب دیندا ہے نزل علی محمد، میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم کے نازل ہویا۔ پھر اسی قرآن نو پوچھنے اے قرآن تو ایک دس تیرے اندر کوئی کمی تے نہیں، تیرے اندر کوئی کجی تے نہیں، تیرے اندر کوئی جھوٹی بات تے نہیں، تیرے اندر کوئی ایسا کوئی مسٹیک تے نہیں ہے۔ قرآن کہندا نا نا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ۔ قرآن مجید تعالیٰ فرماتا میرے اندر کوئی شک نہیں، کوئی عیب نہیں ہے۔ پھر اسی قرآن نو پوچھنے اے قرآن تیرے اندر کی بیان کیتا گیا؟ تو آیا کس مقصد واسطے ہے؟ تیرے کھلن دا مقصد کی ہے؟ تو آیا کیوں ہے؟ کہ قرآن کہندا ہے میں اس واسطے آیا ہوں کہ ھذا بیان للناس، ھذا بیان للناس وموعظۃ وہدی وموعظۃ للمتقین۔ قرآن کہندا ہے میں واعظ بن کے آیا ہوں، میں نصیحت بن کے آیا ہوں، متقین واسطے ہدایت بن کے آیا ہوں۔ پھر اسی قرآن نو پوچھیا اے قرآن تینوں لے کے کون آیا ہے؟ قرآن کہندا ہے ونازل بہ روح الامین، مینوں روح الامین لے کے آیا ہے۔ اسی قرآن نو پوچھیا اے قرآن تو آیا کدوں ہے؟ قرآن کہندا انا انزلناہ فی لیلۃ القدر، قرآن کہندا میں قدر والی رات وچ آیا وا۔ پھر پوچھا قرآن تو کہڑے مہینے آیا ہے؟ قرآن کہندا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ قرآن پاک نے اپنا تعارف خود کرایا۔ آیا کتوں ہے، کلیا کنے میں لے کے کون آیا، کنے والے آیا، کس واسطے آیا ہے، اور تیرے اندر ہے کی؟ قرآن کہندا ہے میرے اندر کی ہے ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ اللہ پاک دا پروردگار عالم پاک کلام دے اندر ارشاد فرماتے ہیں ولا رطب ولا یابس الا فی کتاب مبین۔ کائنات دی کوئی ایسی چیز نہیں ہے جس دا ذکر قرآن دے اندر، ہر ایک چیز دا ذکر قرآن دے اندر۔ آسمانہ دا ذکر، سارے بولو اسی قرآن اندر کہنا، آسمانہ دا ذکر، زمینہ دا ذکر، ہواواں دا ذکر قرآن اندر، سارے بولو ہواواں دا ذکر، کہکشاواں دا ذکر قرآن، زمین دا ذکر، انسان دا ذکر، نبیاں دا ذکر، آدم علیہ السلام دا ذکر قرآن اندر، نوح علیہ السلام دا ذکر قرآن اندر، شیش علیہ السلام دا ذکر قرآن اندر، ابراہیم و اسماعیل علیہ السلام دا ذکر قرآن اندر، جناب موسیٰ دا ذکر قرآن اندر، جناب عیسیٰ دا ذکر قرآن اندر، جنت دا ذکر قرآن اندر، جہنم دا ذکر قرآن اندر، عزیزان گرامی قدر جنت دے اندر رکھی ہوئی ہر ایک چیز دا ذکر قرآن اندر، محبوب دے یاراں دا ذکر قرآن اندر، محبوب دی آل دا ذکر، محبوب دی ازواج دا ذکر قرآن اندر، محبوب دا رکھن والی عداوہ یعنی محبوب دا حسن قرآن دے اندر، محبوب دا حسن قرآن دے اندر، حتیٰ کہ محبوب آسمین چھڑ کے آسمانہ دی سیر تے جائے تے ذکر قرآن اندر، حتیٰ کہ اللہ تعالیٰ نے کائنات دے اندر کوئی بھی ایسی چیز نہیں رکھی جدا ذکر قرآن اندر نہ کیتا ہوئے۔ رب العالمین دی ربوبیت قرآن دے اندر ہے، رحمت للعالمین دی رحمت قرآن دے اندر ہے۔
اس واسطے پر کہنا بھائی شدہ مدہ تیزیرا زبرا سب شان تیری وچ آیا آمال کا خبر رمضان پایا اور اے قرآن نورانی شیشہ تے رب دے راہ بتائے جو کوئی پڑھے تے عمل کمائے تے سدائی جنت میرے دوستوں میرے بزرگوں قرآن پاک اللہ پاک نے ہر ایک چیز کا ذکر بیان فرمایا تو پھر قرآن پوچھا اے قرآن کیا تیرے اندر کوئی رد و بدل بھی ہو سکتی ہے کہ نہیں کیا تیرے اندر کوئی تبدیلی بھی ہو سکتی ہے کہ نہیں اگر کوئی تینوں بدلنا چاہے تو کوئی بدل سکتا ہے کہ نہیں کہ قرآن نے آواز دیتی نہیں مینوں نہیں بدلیا جا سکتا کیوں کہ میری حفاظت کا ذمہ انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون میری حفاظت کا ذکر خود پروردگار نے لیا اس واسطے قرآن کو بدلا جا سکتا نہیں قرآن دے زیر و زبر کے اندر بھی فرق کیتا جا سکتا نہیں لا ریب فی ادھے کوئی شک نہیں تے جیڑا اینو نہ مننے او دے بے ایمان وچ کوئی شک ہون قرآن وچ عیب کوئی نہیں کوئی شک نہیں تے جیڑا اینو نہ مننے او دے بے ایمان ہونے چ کوئی شک نہیں تو قرآن پاک دی عظمت شان ہے اللہ پاک فرماتے ہیں قرآن اتنی شان والا ہے کہ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ کہ اگر میں پہاڑاں تے نازل کردا تو پہاڑ ریزا ریزا ہو جاندے لیکن کی ہے کہ حضرت انسان دیکھو سرکار دی امت دے چھوٹے چھوٹے بچے انہاں دے سینہ وچ بھی محفوظ ہے اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ماہر قرآن والا یعنی کہ جڑا قرآن پاک نو جاندا ہے جڑا قرآن پاک دا علم رکھدا ہے فرمایا میرے پاک نبی نے